سرچ نہیں آج میں ویکھ رہا میری مجلس اکثر جوان بیٹھے تے اکبر دے حصے دے ماتمی بیٹھے نوکراں روستم لکھواری اکبرن جڑا زدار اجا تک نہیں رو سکیا ہے کر دے اوے شہزادے علی اکبر دا مصائب پڑھنا بھائی جان ملک جی ہر مجلس بزرگوں مننے میں تو پہلے کربلا گامے شاہ ایک عالم دین انڈیا دے پڑھ رہے ہیں انہاں فرمائے ہر مجلس علی اکبر نہ پڑھا کرو یہ وحد شہید ہے شہزادہ علی اکبر کربلا دے بھی جس دا کوئی ذاکر مولوی جدو مسائب ممبر تے پڑھ دے نا تے جدو کوئی عزادار نہ روندہ پیا ہوئے نا لیلا بی بی آلیہ دے گل وچ بہیں پاک کیا دی آلیہ اے جو میرے اکبر نو نہیں رو رہا یہ اکبر نو کے جا رہا میرے شیعہ سنی بھائیو جنو اجے سمجھ نہیں آئی میں حسین دے اس علی اکبر دا مسائب شروع کیتے جن دی موت تے موت رونی ہے 14 دا زواراں بیت اللہ دا حاجیاں قبر حسین تے خاندی ہاتھ رکھ کے راجی آکھریاں رو نہ رو تیرے مقدر دی باتیں آج دا سہیں جوان سکھ دے نا جوانی سکھ دی گئی ہے جو میں حسین دے اکبر نو ہنڈاوا یار کیوں امیر بن کے سندہ بیٹھے میں پتھریں چنہیں میں بھائی جن غیرت مند ازادار ماتی میں پڑھ رہے ہیں جنہوں اجے سمجھ نہیں آئی میں حسین دے اس علی اکبر دے بزرگوں مسائب شروع کیتے جوانوں جن دی 4 سالان دی معصومہ بھین بندہ کیا غلام عباس 4 سال دے تبچے گھری چے بھائی جن ہر کس زخمی کرنا علی دی کربلا دلے کے شام تک ستی کیوں نہیں کیا ویا داڑی چم کیا سجاد جی معصومہ آدھی نوکرم بزرگو لکھوری آقا حکم کی تک اور ازادارو جکو اجاں تک سمجھنے نوکرم بھائی جان بھلا ہوئے جڑے ہاتھ کھلے کر کے وین کر کے رو رہے ہو میرے شیعہ سنی بھائیو مدینے دا شہر ہے جڑا تاریخ سن کے رون دا آدھی ہے مسجد نبوی ہے حسین بادشاہ عبادت مسلط بیٹھے شہزادے علی اکبر دا صحیح 5 سالان دا سامنے صحیح روایت دے لفظیں علی اکبر آنکے نا بابے دی جھولی چ بیٹھ گئی ہے تسی ویکھیا اسی جدوں بچہ کوئی شے کہ بیرا تو چاچے مامے تو منگے بچے دی فطرت سی موجی جھولی چ بیٹھ جاندے گل وچ بہیں پیسی داڑھی دا سجا پاسا چمسی پھر کھبا میں کو فلان چیز لے دو فلان جگہ تے لے حسین بادشاہ عبادت مسلط تے بیٹھے اکبر بابے دی جھولی چ بیٹھ گئی ہے ان گل وچ بہیں پاتے جنہاں کو سمجھ آئیے انہاں دی ہے نکل گئی ہے آس لگی ہوئے پانی نہ منگے میں ڈاڑھا غریب ہو سا کلہ نہیں میں مرحبا مرحبا بھلا ہوئے یار بھلا ہوئے ہون رنے عجی میں چاندہ ہوں آئیو شام دے باہروں کیونکہ بھائی دا بار بار حکمہ مسائب سونا زیادہ پڑھائے جس دا نام ہے دائر راہ ہے اتھے جدو آئین نا علی دیاں شریف دھیاں تے نوہاں انہاں اعلان کیتے مارو عورتہ مکانہ دیاں چھتاں تے سوار بزرگو بھلا ویری ضعیفی سونا وین کیتے وے تھوڑے ماتم دی قسم ایک 8-10 عیسائی عورتن سے اشارہ سمجھے جوانوں بزرگو جتنے ہلکے کھڑو کے ماتم کر دے اگے ایک 80-90 سال دی ضعیف عورت ہے جہاں دے ہتھی چ آسا آئے ایمیں بازار اچ داخل ہوئیے جدوں ویکھیے نا اس عورت دیوار نال ہک رسی ہے کئی گل ہن انہاں قیدن بیبیاں تو نگاہ چاہیس جندو اس عورت دی نگاہ پئی ہے نا حسین دے سونے پتر علی اکبر دے سارا لسان تے یار کیوں امیر بن کے سندہ بیٹھے من ہتھو آسا ڈھے پیے جدو آسا ڈھے اشارہ سمجھے پیچھے مو کر کے دے رک جاؤ بھیجن جدو عورتہ رکین ویک کے دے میں کون ہوں عورتہ دین تو ساڑھے کافلے دی سر او آیا ہی نہیں جڑا ہلکے چھڑو کے ماتم کر دے ہاتھ رکھ دے پنجی بلند کی دینا دی میں مگ دیاں دعا تو سا آمین ضرور رکھے ان دعا
دا رب مریم دا خالق جس جن تو پہلے اندے پالن علی ماں مر گئی ہوئے تھوڑی ہائے نکلی ہے کانڈ پیچھو آواز آئی ہے مرنا گئی اندے قاتلہ دیا چھڑکا ودی چلے دی مرحبا مرحبا سبحان اللہ نوکرہ سے لکھوری اکھا سوتا لکھوری اکھا ملا ہوئے میرے اسے دے آنسو آگے کوئی ہون جوان پتر ضعیف پیو دے قدمہ تے ہاتھ رکھے ہے آدھے بابا اے جڑے مالی باغ لیندے میں بزرگو تھا پودے ہوندن جڑے جوانی چڑھ دیں جیو میرا مسئلہ آندھا آدھے بابا کئی پھر انہاں مالیاں دی قیمیں نبدی ہے یار کیوں شرما بلند ہوئے پھر ماتم علی دو وین کریے ازادار و شبیر مون چمکیا دن اکبر اوک دی اجازت دیو حسین ہان اللہ مسلان دی چمی دن اکبر ماں دی جھولی سر رکھے ہے یہ ان عید قریب ہے نا 6-7 دن بعد عید آمان علی ہے کہیں ماں دا پتر پردیس ہوندے 6 مہینہ بعد آسی کہیں دا سال بعد کہیں چلے باسی مسلان دی چمسی متہ چمسی جدو ماں دا پیار بزرگو ودے نا میں ویکھے ماں پتر دے والا چنگلہ پھرے دیئے اکبر رکھے نا ماں آلیہ دی جھولی سار بی بی اکبر دی مسلان دی چمی ہے کیوں شرما کے بیٹھا روندے جدو پیار ودے بی بی اکبر دیاں وگریاں ظلفاں چا ہاتھ پھیرے ہے چہرے تے خوشی نظر آئی آدھے اممہ آج منگا میں نو خالی تے نہ مڑے سے آیا ہی نہیں جڑا ہاتھ رکھ دیں ستر تے ہائے تے ماتم نہ کرے ملک جی اکبر ویک کیا دے اممہ دین دے ہو تو وقت میدان دی اجازت تیری ہائے نکلی ہے بی بی آدھی اکبر جدوں اکبر سنے نا اممہ اجازت نہیں دیں دی قدمہ تے کھڑا ہویا ہے قدمہ تے مادہ تے ہاتھ رکھیا دے اممہ بے شک اجازت نہ دیو او سامنے ویکھو کنات دے در بے شک اجازت نہ دیو اگر معاشر والے دن میری دادی بطو مرایا تیری ہائے نکلی آلیہ رو کیا دیا تو ٹر جا میرا حسین سبحان اللہ حوصلے نال جوانی مانے حوصلے نال اکبر دی جوانی دے صدقہ جوانی شیعہ سنی بھائیو اجازت مل گئی ساگی نانا محمد بنایا تو سیجا اے دو مضمون ان جڑے میں محرم تلاوہ مکمل نہیں پڑھ سکدا پہلی اکبر میں اتنا پڑھ سکتا بس انجا درانا ساگی نانا محمد بنایا پیو اوکھا گھوڑے تے سوار کرایا تسی جان دے سوکھا سوار قاسم ٹرے تا ہر بی بی اکھے واہ حسنا 14 دا زواراں قبر حسین تے ہاتھ رکھ کے پیا دے ہونی ماتمداری مجلس دے اختتام تے اسی تسی ویک سو کئی ماتمی ہاتھ دا ماتم نال پڑے وحد شہید شہزاد علی اکبر میدان کربلا وچ جن بی بی دا ہکو وینا دا برباد مدینہ واہ محمد اج وچ چھتی ودے بہور الغمہ والے لکھن سہی 18 ودے خیام دے آنا دے اسے دا ودہ پڑھ دینا علی اکبر دا گھوڑا تیسری کنات کھول ہے اقاب دے نہیں اکبر رک کیوں گئے اپنی زبان چ روکیا دے تسی خیمے کیوں رک دے ہاوے یار تھک نہیں تیری ہنج واسطے محنت کر رہے ہیں چلے ماما
اپنی زبان ہی روکیا دے اتھے تیری مجبوری ہے اتھے میری مجبوری ہے اکبر فرمیندن میں تو ود کے کیڑی مجبوری آدھے بابے قدمان تے ہاتھ رکھ کے آدھی اللہ دنائی میرے اکبر نو میدان نہ لے جا جڑے ویندن وات جیندے نہیں ولدے تھوڑی ہائے نکلیے ماتمی اکبر آدھن سکینہ آنکھیں تیری ہائے نکلیے پنجی چاکلے اکبر سجا پیر رکھا بھی جو گڑھے معصومہ تلیاں تے بوسا دیتے مدینے دو مو کر کے آدھی سغراتا مالک کتھو ٹھیک رزق دیوے دعا کر کے جا رہے ہیں ازادارو علی اکبر دا گھوڑا کربلا دے میدانی چھے چلو میں ایک سونا کر کے بزرگ تھوڑے آنسو ماتم وے کے دیاں نندر لا کے ایمیل رات دے رومن ہے تو میں ان سونا کر کے لفظ کیوں نہ کھا علی اکبر دا گھوڑا میدانی چھے شام تے روم دے کئی میں چاہنا ایک شام چو ماتمی ہو یہ جیاں کانڈھی ہے لفظ سمجھایا دب دا مسائب دا باو جی ایو جیاں کانڈھی ہے خاندی جائیں اتنی ودا گیا دن اکبر و بالی تیاری نہ کریں میرا سونا بچڑا تھوڑی ہے نکلیے پنجی جا کلیا سونا پتر دوین سنے سیدزادہ ماما کھول کے گلی جائے گرے بان جا کے سرویچ کھا کے پیرے نلین کوئی نہیں کنا دے دائین روئے کہیں روائی میرا اکبر لہ گئے وقت میں نہ کر رہے ہیں تیری ہنج واسطے نوکران جتنے ہلکے چھڑو کے ماتم کر دے دی آوازاں دی حسین تو پیویں میں ماہاں وعدہ کرم دیوال جگولے سر دے قرآن رکھے اللہ گواہ بزرگا یہاں دو ٹریے حسین میدان دو ٹرے کھلوتی ہو یا بیٹھے ہو جدہ جوان نہ روئے میں نو بھائی جان دنیا دا سہارا گھرنا پوندے ڈڑا پیو ہوئے جوان پتر مر جائے غسل مل دے پنجی جگل ماتم بیٹا کر دیں گھاری جی جنازہ اٹھی دیں پنجی چاکا لیا جی تھا میرے پتر دی کدی بھول کے کسے بڑھڑے نال مذاق نہ کریں حسین کہیں لے سجے جھڑنے کہیں لے کھبے رو رو کے آدھے سجے دیا کسا تو لاندہ انہیں لے سجے جھڑنے کہیں لے کھبے حسین رو رو کے آدھن کو میراج تو واپس ہی آندہ اتنی کرنا چاہنا میں تیرے تے سوال کردہ کھلوتی ہو یا بیٹھی ہو میں نے بول کے جواب دے حسین جو اکبر دا پوچھے کہے اکبر دے اللہ علی اکبر دے گھوڑے فوجاں چگو لیندہ یا حسین دے کھوڑے زین وچوں کہیں سانگ دل لا لکھر ماتمیاں دی جتی دا نہ کرا چلو زندگی دا کوئی پتہ نہیں ناراض نہیں ہونے طاقت نہیں حکمین اور کرنا چاہنا آلیہ سین کنا دے ودا بہے بیٹر دے اچھا اتھائی چھڑیں دا پیا ہم زندگی
کہ دے ماتمیوں وین کران وات آنند کی دے اٹھی بابے نا شاید تو امیر بن کے سندہ بیٹھے جتنے ہاتھ رکھ دے ہو وہ سارا پنڈال سر آواز آندی اکبر سینے تے حد کیوں آئی آدھے بابا وہ مجمع بچڑال کے دمات میں رونا لیا قیامت منظر ہا حسین ڈٹ فرمائدن وقت نماز دہو نہیں سکتا حسین دی آواز آندی ہاتھ جا میں بطول دا پترہ میں کربلا دی نگری نہیں علی اللہ دا عرش لیا ہے علی اکبرہ دے کا مڑ گئیاں منت لاؤے پھل ہی جنہ نکل سی تو سب کھبا جانوں میں رو کے بیٹھے آدھن بسم اللہ و باللہ علی ملت رسول اللہ آدھے بابا دنیا دی اثرات نہیں منت لا نکھڑی بھین ملا آڑ دے جو باہری قدمان دے نشانات دے موے سگڑا دھوپ دے سدی ہوئے سن سی پنجی چاکھا لیا اہلی اکبارہ دے سگڑا